سردارن بے شک جلت دے اقرار کراندہ گلی گلی میں نوکر آل صحاب دہاں کر ذکر دہاں گلی ایک دو ہاتھ چاہتے سبحان اللہ نوکر آل صحاب دہاں کر ذکر دہاں گلی گلی اور صدیق عمر عثمان علی صدیق عمر عثمان علی ہم وارث مسند نبوی دے ہم وارث مسند نبوی دے ہم وارث مسند نبوی دے صدیق دا پہلا نمبر گئے صدیق دا پہلا نمبر گئے صدیق دا پہلا نمبر گئے سب کو منواندہ گلی گلی میں نوکر آل صحاب دہاں کر ذکر دہاں گلی گلی میں نوکر آل صحاب دہاں کر ذکر دہاں گلی یہ ڈونگے نورن اکھیاں دے ڈونگے نورن اکھیاں دے میں شان سنانا گلی گلی میں نوکر آل صحاب دہاں کر ذکر دہاں گلی اور صحابہ کے دیوانوں پروانوں مستانوں آخری شعر بڑی خوبصورت بات سرتاج اہل و سنت دے سرتاج اہل و سنت دے سرتاج اہل و سنت دے سب اہل بیت محمد دے سب آل بیت محمد دے سب آل بیت محمد دے ہوئے فاطمہ یا کیسے دیکھا ہوئے فاطمہ یا کیسے دیکھا ہم جزو امادہ گلی گلی میں نوکر آل صحاب دہاں کر ذکر دہاں